ہائے ہائے۔ نا۔ ہائے۔ تہاڈی اکھ جناب خوبصورتی۔ بھائی اسد آف میال، انہاں دی فرمائش تے اک کھبی سائیڈ آلا کانا۔ ہائے، کھبی سائیڈ آلیو، توجہ یار، توجہ۔ ہائے۔ یار، کھبی سائیڈ تے دل لو نا میں۔ ہائے، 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 ہائے۔ توجہ۔ بسم اللہ۔ نہ دتی کر جھڑک غریباں نوں۔ ہاں۔ عاشق۔ ہائے۔ اسد میال صاحب، کہ مجبور وی عاشق ہوندن، ہوندے کئی گمنام زمانے تے مشہور وی عاشق ہوندن۔ واہ واہ۔ اور کئی حسرت یار دے نیڑے ہوندن۔ ہاں۔ کئی دور وی عاشق ہوندن۔ ہوندن۔ اور نہیں ہے ورثہ صرف امیراں دا، مزدور وی عاشق ہوندن۔ کھبی سائیڈ والے تاڑی نہ مارے۔ منہ کریں دا۔ دکھ لگسی، زوردار تاڑی۔ آیو حسرت۔ نواں۔ بھائی آ کے پیا آکھدا میں۔ زوردار تاڑی، فخر جھنگ دی فرمائش۔ او یار کے۔ تاڑی۔ شاہ جی۔ آئے۔ جیہڑا کول غریب دے نہیں پیا رہندا، مہمان دی نیت خراب۔ ہائے، ہائے، ہائے۔ ہک دوہڑا مینوں سناون دے وی حسرت ہو۔ توجہ۔ بھئی جیہڑا شوق دا سدے ای نگری تے شالا۔ بھائی ہن توجہ کرنی ہے، فی البدیہہ دوہڑا۔ جینوں شوق دا سدے ای نگری تے مہمان دی سنگت نصیب ہووی۔ ہائے۔ جینوں شوق دا سدے ای نگری تے مہمان دی سنگت نصیب ہووی۔ تساں آمین آکھنا ہے۔ او لگی کدی نہ مرض جدائیاں دی، لقمان دی سنگت نصیب ہووی۔ واہ واہ۔ تے تیری جان، بسم اللہ، توجہ کرنی ہے بھائی حسرت اگیرے ہونی۔ جیندی جان دے وچ توں بشر دی جان۔ ہائے، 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 ہائے۔ جیندی جان دے وچ توں بشر دی جان ہے، اوئے اس جان دی سنگت نصیب ہووی۔ اور رہ بچیا تھل دیاں سفراں توں، شالا خان دی سنگت نصیب ہووی۔ او جیہڑے سنگت والے بیٹھے ہو، زوردار تاڑی۔ ہائے او عاقب، ہائے۔ بھائی عاقب آکھدا، خان دی سنگت نصیب ہووی۔ او خان وگ گئے، میں دوہڑا سنائی ہن واتوں۔ توجہ۔ توجہ عاقب، کہ اسی کملے جیندی سنگت پچھے ہر پیر فقیر تے گئے آں۔ ہائے! ہر پیر۔ کوچر والے توجہ، زوردار تاڑی۔ یار تاڑی ماڑی کوئی نہیں، کوئی لو you وو یو کوئی نہیں۔ تاڑی، جاگدے ہو یا سو گئے؟ اسی کملے جیندی سنگت پچھے۔ ہائے۔ میں تیرا دوہڑا عاقب توجہ۔ دوہڑا سننا تیرے کول۔ اسی کملے جیندی سنگت پچھے۔ ہاں۔ ہر پیر فقیر تے گئے آں۔ گئے آں۔ پہلی واری اس دیاں اکھیاں دے لگے حسرت تیر تے گئے آں۔ ہائے۔ کھبی سائیڈ والو، پی پی کے زہر جدائیاں دے۔ ہاں۔ ٹر وقت اخیر تے گئے آں۔ اوئے اوہدا اندر پھرول کے نہ ویکھا، جیندی مر تصویر تے گئے آں۔ اے جنہاں دیاں فوٹو ویکھدے ہو نا، فلٹر لگے ہوئے، اگوں کالے نکلدے نیں، بس دکھ لگدا نے۔ زوردار تاڑی۔ ہاں، دیکھ کے فوٹو انج لگدا، اوہدے ورگا کوئی نہیں سوہنا۔ رستم بھرا رنگ گورا، نیلیاں اکھیاں، ڈھیر پیارا، چن من موہنا۔ کولوں ویکھ کے رج گیا ہاں تنہا، مینوں بھکھ لگ گئی اے۔ جاپے آلیا، فلٹر دا کمال ای سارا، قسم اے ایڈا کوئی نہیں سوہنا۔ زوردار تاڑی۔ عثمان مانی، یار حسین، بھائی دی فرمائش پوری کر کے نا۔ بسم اللہ۔ کہ جیہڑا کول غریب دے نہیں پیا رہندا، مہمان دی نیت خراب ہے۔ ہائے، ہائے۔ مہمان دی نیت خراب۔ دی نیت خراب اے۔ ہائے۔ جیندی جان اچ جان اے حسرت دی۔ او بسم اللہ۔ او کوئی جانو مانو ہن یا کوئی نہ؟ او جنہاں دے جانو ہن، زوردار تاڑی۔ میرے دل دی سچی گل بننا، میرے خان دی نیت خراب اے۔ شمی، ہن ذرا تمیز بولن میں، بڑی توجہ یار، بہت توجہ۔ کہ میں تاں گھلیا اے وڈیاں شوقاں نال۔ او میں تاں گھلیا اے وڈیاں شوقاں نال، قاصد پیغام توں رہ گئے۔ قاصد پیغام توں رہ گئے۔ کیتی کوشش پر ملاقاتاں دی اسی ہر ہک شام توں۔ تے دوہڑے تاں بننا ہن اگلیاں لائناں۔ کیتی کوشش پر ملاقاتاں دی اسی ہر ہک شام توں رہ گئے۔ تے بس ایہہ کجھ حسرت فرق پیا۔ فرق ویکھنا۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ کاوش صاحب، بس ایہہ کجھ حسرت فرق پیا، دوویں اصل مقام توں رہ گئے۔ اوئے اسی لوک آرام توں رہ گئے ہاں، او لوک سلام توں رہ گئے۔ مہربانی۔ واہ واہ۔ ملک عمر مرزیل، ملک عمر مرزیل، سنگت تے دوہڑا کہ انجے شوق اچیریاں سنگتاں دے میرے ذہن تے آ کے بہہ گئے۔ او میرے ذہن تے آ کے بہہ گئے۔ اسی سنگت دی حسرت عرشاں توں منہ بھار زمین تے بہہ گئے۔ اور میں سمجھیا سجن مناون آسن، اسی خواب تکیندے رہ گئے۔ او جدے رسن غریب تاں ہر کوئی آہدا، چلو شکر ہے مگروں لہہ گئے۔ چلو شکر ہے مگروں لہہ گئے۔ واہ۔ ہک دو دوہڑے میں اپنی مرضی نال سناون دیو بھائی۔ اچھا جی۔ رلا کے تاڑی مارو۔ تاڑی۔ او بسم اللہ، میرا بھتریا۔ میں چاہنا پیا، میں چاہنا پیا۔ حسنات۔ سنواں دوہڑا۔ کیویں؟ یار، میں ادھر توجہ۔ کیویں خیر فقیر نوں میں دیواں؟ جیسے کیویں خیر فقیر نوں میں دیواں، جداں گھر وچ دانے ہی رہے نہیں۔ ہائے۔ جداں گھر وچ دانے ہی رہے نہیں۔ میری مرض دے کان معلوم ہوندا اے، لقمان سیانے ہی رہے نہیں۔ تے کیندے کان میں حسرت باہیں کھولاں، او جداں او ادرانے ہی رہے نہیں۔ او نبھی سنگت توں اس ویلے یاد کرایا ای جداں ہوش ٹکانے ہی رہے نہیں۔ ہائے، جداں ہوش ٹکانے ہی رہے نہیں، واہ واہ۔ جی، راشد لاہوری صاحب، کوئی مہمان آئے ہوئے جی لاہور توں، انہاں کان ہک شعر سنا کے نا، کئی ادب توں حسرت پیر نپے، کئی سنگت دے پیر چا ویچے۔ ہائے۔ یار، ادو انج نہیں۔ اگر یار، زوردار تاڑی اگر سمجھ آندی پئی تاں۔ واہ واہ۔ لاہوری صاحب توجہ، راشد علی لاہوری، کہ کئیاں ادب توں حسرت پیر نپے، کئیاں سنگت دے پیر چا ویچے۔ او کئیاں اکھیں چوں شرم حیا ویچے، کئیاں اکھیں چوں نیر چا ویچے۔ تے کئیاں سنگت دی خاطر گھر ویچے۔ ہائے۔ کئیاں بھرم اخیر چا ویچے۔ او لکھ لعنت ایہو جہے پیسے تے، بندہ یار ضمیر چا ویچے۔ بندہ کھبی سائیڈ آلیو، مقرر دے دل تے تاڑی چا سنا، زوردار تاڑی۔ واہ واہ۔ اک دوہڑا فہد علی، حال مقیم یونان، انہاں دی فرمائش تے کہ کئیاں ادب توں حسرت پیر نپے، کئیاں سنگت دے پیر چا ویچے۔ ہائے۔ او کئیاں سنگت دے پیر چا ویچے، کئیاں اکھیں چوں شرم حیا ویچے، کئیاں اکھیں چوں نیر چا ویچے۔ واہ واہ۔ اور کئیاں سنگت دی خاطر گھر ویچے، کئیاں بھرم اخیر چا ویچے۔ لکھ لعنت اے جیہے پیسے تے، بندہ یار ضمیر چا ویچے۔ واہ واہ۔ بس سنائی نواں دوہڑا۔ بسم اللہ استاد جی۔ اک وار تاڑی رلا ادھر۔ تاڑی۔ بسم اللہ۔ دوہڑا بھائی نعمان سیال، حال مقیم سعودیہ۔ تے سنگیو، دوہڑے تے توجہ۔ توجہ۔ جے میرا دوہڑا تساں اے پچایا، تاں وت سٹیج دا میرا آخری دوہڑا۔ ہائے، واہ واہ۔ نعمان سیال، حال مقیم سعودی عرب، تے دوہڑا سننا کہ جیہڑی دل دا مسئلہ سمجھ نہ سکدی۔ واہ واہ۔ ہاں، ذرا وڑ کے بریکی چ ویسو تاں پتہ لگسی۔ توجہ یار۔ بسم اللہ۔ نعمان سیال، حال مقیم سعودیہ، کہ جیہڑا دل دا مسئلہ سمجھ نہ سکدی، دل پتھر عدالت نہیں چاہیدی۔ ہائے، واہ واہ۔ پتھر عدالت نہیں چاہیدی۔ نہیں چاہیدی۔ نویں روز وکیل منیویں دے، نویں روز وکالت نہیں چاہیدی۔ اور کسے بشر دے حسرت پیار پچھے۔ ہائے۔ توجہ یار، کسے بشر دے حسرت پیار پچھے انج کرنی حالت نہیں چاہیدی۔ او چھٹی چوک بے قدریاں سنگتاں توں ساری عمر ذلالت نہیں۔ نہیں۔